یار میرے پیغمبر فرماندے نے مرو ابا بکرن فلیسلی بالناس، اور لوگو اے میری عائشہ میرے صدیق نو کم دیو نا، میرا صدیق لوگاں نو نماز پڑھائے نا۔ حضرت ابو بکر صدیق تک پیغام پہنچیا، فرمایا صدیق اکبر جی نبی پاک دا حکم آیا تسی نماز پڑھاؤ نا۔ حضرت صدیق حضرت عمر نو فرماتے ہیں امیر عمر فاروق جی میرے کول تے اتنی جسارت کوئی نہیں کہ میں نبی پاک دے مصلی تے کھڑا ہو کر کے نماز ادا کراں، تو انج کرنا نماز جناب عشاء ادا کرو نا۔ حضرت فاروق فرماتے ہیں سونیا آرڈر تواڈے واسطے آیا، میں نماز پڑھاواں انج تے نہیں ہو سکدا۔ حضرت صدیق اکبر نے نماز پڑھائیے۔ حضرات محترم جناب 9-10 ربیع الاول دا دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے مصلی امامت دے اوپر 17 نماز حضرت صدیق اکبر نے پڑھائیاں۔ اللہ اکبر 11 ربیع الاول دا دن راوی حدیث کے اندر ظہر دی نماز دا وقت ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر آئے، دوبارہ کچھ طبیعت دا افاقہ ہویا، میرے پیغمبر مسجد نبوی اندر تشریف لے کر کے آئے۔ حضرت صدیق اکبر نماز پڑھاندے پے تے میرے پیغمبر نو ویکھ کر کے صدیق اکبر پیچھے پیچھے ہٹنا شروع ہو گئے۔ اللہ اکبر حضرت صدیق دے دل اندر ارادہ ہے میرے پیغمبر آ جان، کسے بندے دی جرت نہیں کہ میرے پیغمبر دے مصلی امامت تے کھڑا ہو جائے۔ اللہ اکبر آج دے مولوی اندر بڑی جرت ہے، اللہ مولوی کے اندر نبی پاک ساڈی مجلس دے اندر حاضر نے تے جلسہ آپ کر رہا ہوندا ہے، تقریر آپ کر رہا ہوندا ہے، او یار میرے پیغمبر دی موجودگی دے اندر آدم علیہ السلام دی جرت نہیں، ابراہیم دی جرت نہیں، عیسیٰ پیغمبر دی جسارت نہیں، موسیٰ پیغمبر جسارت نہیں کر دے، میرے پیغمبر دی موجودگی دے اندر امامت کروان دی صدیق جسارت نہیں کر دے، تو کڈا اجل مولوی ہیں، پیغمبر نو ممبر تے بٹھا کے نماز آپ پڑھائی جانا ہے۔ کہندے جی نبی پاک ساڑی مجلس دے اندر حاضر نے، حاضر ناظر دا عقیدہ ہے، میں پوچھنا چاہنا جے تیرا حاضر ناظر دا عقیدہ ہے صدیق دی جسارت نہیں میرے پیغمبر دے ہوندیاں، میرے پیغمبر آ جان صدیق پیچھے ہو جائے، تو کتنی جسارت کرنا ہے صدیق نبی پاک دے ہوندیاں آپ مسلح تے کھڑا ہو گئے؟ کیا نبی پاک دی گستاخی نہیں؟ کیا نبی پاک دی توہین نہیں؟ پیغمبر علیہ الصلوۃ والسلام ممبر تے بٹھا کے کرسی تے بٹھا کے تقریر آپ کرے، تو بڑا مولوی ہے؟ شرم کریا کر، گل کرن تو پہلا سوچیا کر، ایک گل کرن تو پہلا 100 واری سوچیا کر۔